بلکہ اللہ کو آواز کریں جڑا اللہ خالی نہیں بلیندا کیڑا واسطہ اللہ خالی نہیں بلیندا تقوا خیم لنگھا ویر شبیر جڑا تیر لگئی اتنا تو میں بھی جاننا تیرے دل اچ درد تٹو رہے درد نہ ہویا دنیا آرام پہ کر دی آئی تو بھی آرام کرے آیا ترومنے جڑا بندہ جن تک ہے نہیں کر زنگا بھرالے پاس رے کیا دے جڑے تن نازکا وچ تروٹ گئے نہیں تے چھکوا گھن بھین تو تیرے بیعتا تلہناک ولاون دے کل ہو سیاب ہے واہ بھائی واہ بلاؤنے علی دی دھی راضی شلوین قبول ہونے شلوین بی بی آدھے جیڑے تان نازکا وچ تروٹ گئے نہیں چھکوا گن بھین تو تیرے بیعتا تلہناک ولاون دے کل ہو سیا بھین اللہ تو کو وسطہ رکھے یہ نگری قیامت تک آباد ہوئے بانیان نے جتنے بزرگ دنیا تو ٹوڑ گئے مالک درجات بلند فرماوے جو مومن ایک حجات رکھ دن مالک پورے فرماوے چاچے ارشد کو جو تکلیف ہے مالک صحت دے جو اس گھر دیں پریشانی مالک دور فرماوے جتنے پڑھنے میں مسائب پڑھنے مسائب عاشق لوگ ہو کوئی ایسی سطر نہیں کوئی ایسا مضمون نہیں کوئی ایسی گل نہیں جڑی تو کو یاد نہ ہوئے میں ان چاکھاں توارے دیتے سبق تو اک سناوان لگا بابا جی سارے دی اکبر دا بابا لاشاں کلیاں چیندہ رہے لاش گناوے خیمند درتے تے ہکو وین کریا میرے تسے پرددار میرا اکبر زین تو لہ گئے بلاؤں اجم پرددار اکبر کو راج کے نے رونیاں شبیر قاسم دے ٹکڑے چون کے گھن آیا اجم بیبیاں قاسم کو راج کے نے رونیاں شبیر یہ جو وین کیتے جو ہر پرددار اپنی چادر سنبھالے ہر پرددار اپنی چادر چاچا سہیں سنبھالی تھوڑا جی آواز سلو رکھو ہر پرددار اپنی چادر سنبھالی یہ لفظ میں پرسو بھی آکھن دے بڑا گریا تسا کیتا
چلو تو گریے کو دیکھ کے اچ وط لفظ آدھا جناب عباس دے لاہن نال علی دی دھی اپنی چادر سنبھالی کیونکہ جناب عباس بچپن ایک دعا منگدا ہا کیڑی دعا منگدا حسن تے حسین نمو چمکدا تو سبوں جیو تے آلیہ کو سامنے کھڑا کیا دا تو اتنی جیویں جتنے تک میں جیواں واہ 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 سونا میں نوکر بابا میں نوکر سونا گریا ہو گیا میں نوکر سے حسن تے حسین نمو چم کیا تو سمبھوں جیو آلیہ دے سر تے ہاتھ رکھ کیا تو اتنی جیویں جتنے تک میں جیواں جنہ میں دنیا چھوڑا انشاءاللہ تو جیندی نہ ہوں میں ہر پرددار اپنی چادر سنبھالی اجاں بیبیاں عباس قراج کے نئے رونیاں آخری
حسین کی تو سننا تیری ماں دا پاسا رکھنی آئی میں پٹیاں لگتی رہی تین بابے بغیرہ پر لگ دی تھی میں زخم دھوئیں دی رہی تین حسن حسین لگتے دی تھے میں تیر سکیں دی رہی اگر زخم انہوں نے دھو کے دینا وہ تیرے بھی گنساں صحیح چھٹا سرابر کہتے ہیں اتنا وقت آوئی اتنا وقت آوئی زخم پہلے پانی نال صاف کری دے بعد جی رکھی دی پٹی اتنا ہی گھرا کر پانی منگیا کوئی گھرا پانی تیرے سامنے کے جانے اتنا پانی آنوں تو دور دیا لے پانی تیرے کنوں یہ بھی کوئی نہ بی بی آدھی اندر لگا تو میں نے دیکھے میں تیرے زخم دو دیکھ سا حسین میری آنکھاں واس پوسن تیرے زخم دوئی دی ویسے بھیڑ دے رومن دی حسرت مٹ ویسی کوئی شام سنی دیئے اللہ انہیں علی دی دی راضی کیا بات ہے میں نوکر سے میں نوکر بڑی محبت ہے اندر لنگا میری ماں مندر ہے ترائے بھیڑا ترائے بھیڑ میں عرض کی ترائے بھیڑا ترائے بھیڑ پہلی بھیڑ مجھے شبیر سب کو کہتے سارے چھوڑی میں نے شبیر انہیں بھیڑ مرچس بولا نہیں بھئی بھیڑ مجھے شبیر تیرے بعد سکین مننے شبیر انہیں بھیڑ مرچس بولا نہیں وہ وشیت ہے نہ کرے من نہ سنگا تریجی بھیڑ قدم چم کیا دی سکیاں بھیڑا دی نوکر دی بھیڑ پچھنا یہ تیرے بعد نسک خیمے کی ملا ونن اور شبیر انہیں بھیڑ دے سر دے ہاتھ رکھ کے اندر پڑے میرے بعد نہ خیمے حسین میرے بعد میں حسین نہ لامنے اون سے آلیا بین میں کو پرانی پوشاک آنڈے میری نماز دا ٹائم قریب ہے کیا کس پرانی پوشاک آنڈے میری نماز دا ٹائم قریب بھین ٹوری پوشاک چامن جناب فضا گو والے علی دی کن تیاری ہم پرانی پوشاک چامن کیوں میرے حسین منگی حیران ہو کیا دی حسین پرانی پوشاک منگی ہاں میں منگی تھوڑی جن دیر چپ کر کے جناب فضا دی آنکھاں وسن لگے رو کہہ دی اگر حسین پرانی پوشاک منگی تا وقت ماں کو گلہ اما پوشاک کا ونیا بعد اس گل لگ کو آدھی ٹوڑ دے لے تیری ماں کی جنہ حسین پرانی پوشاک منگے سمجھے بھینی دا آخری سلام کرنا ہے پہلے تو میں دی پہ نا بھین پوشاک چاون جدہ ماں دی گل سنیس پرانی پوشاک چاہی تاریخی چے لفظ ملدن بڑی مدت بعد محمد مصطفیٰ دے بعد پہلی بار بھین پرانی پوشاک چاہی اور باب علی دی تلوار چاہی پوشاک چاہی باب علی تلوار چاہی تو رونے اکھی دی قسم انہ ماتمہ دے حد دی قسم عباس دے علم دی قسم اے ہے تلوار اے ہے پوشاک حسین دی تلوار تے نگاہ پئی حسین کو پوشاک بھول گئی او بسم اللہ حسین دی تلوار تے نگاہ پئی حسین کو پوشاک بھول گئی ایک دفعہ میں نے لفظ رکھاؤ حسین دی تلوار تے نگاہ پئی حسین کو پوشاک بھول گئی حسین جلدی نال بابے دی تلوار گھن کے ہی طریقے نال حسین تلوار کو ہاں لا کے تے راج رونے اکبر دے بابا اتنا رونے زمین پسن لگ گئی لفظ دی قدر کی نے ان لفظ دی قدر ضرور کرے رون دی آنکھاں نال
تلوار تے بوسا دیتے ولا انہاں روندیاں کھنال بین تو دیکھ کے دکڑے آلیا بین جنہ کو ضرورت آئی انہاں کو دیتی نہیں بھی جنہ سمجھے انہاں دی ڈھا نکل گئی جنہ کو ضرورت آئی انہاں کو دیتی نہیں بھی میں تا زخمی ہاں میں لڑنا سنگا بی بی آدھی وقت دسا سیدہ دے اکبر دی موت کھا گئی بی بی آدھی وقت دسا عباس دی موت مکا گئی بی بی آدھی وقت دسا سیدہ دے اصغر دا تیر کھا گئے 9 دفعہ بھیڑ پوچھے شبیر ہکو جواب دیتے زخمیاں میرا دے گل اجماع پاکے دی جتنے زخمی ہیں پتر تا علی دیں ہک حملہ رکھا میں شام دے وینجا توڑ یادی ویساں میری زخمی بھراوی جنگ کی چاہی سیدہ دے آخری ٹائم منگئی تے کو خالی نہ بلیں دا اگے خالی ولی ماں دی تھی حملے دے بدلے کچھ منگ سان دے سے بھیڑنا دے منگ بھیڑنا دے گالی جبان پاک دے منگ دے یو کجاں میں پیا وینا میدان میرے ٹور ونجن دے بعد انہ پردداران دی پارت ہو آج دے بعد انہ دا حسین توں انہ دا اکبر توں انہ دا قاسم توں انہ دا عباس توں باوجی جڑا مومنہ دے میرے دلچ کبر حسین ہے منائی ویدامی بیٹھا ذاکر دے لفظ دی سمجھ آن دیئے اللہ جانے میرے منہ چوہائے کیوں نے نکل دی اتنے مجمع چو مومن دیکھنا چاہنا بھین کو پارت رے کے حسین ان تے ڈٹھے جتا دھی کھڑیاس دھی دا منہ چوم کیا دے میری دھی میں پہ ہمیں دا میدان میرے ٹور ونجن دے بعد میرے بھینا کو تنگ نہ کریں جتا جا ملی اتنی سامپویں پانی ملی تپی میں جا نتا منگے کہیں تو نان تو تسے بیو دی تسی دی اللہ وین قبول کری اللہ وین قبول کری میں نوکر بابا میں نوکر سے میں نوکر سے اچھا بین میرا سلام اچھا بین میرا سلام بین آدھی ٹائم تھوڑا ہی میں اتنے بھی جان نہیں ہوں اگر جتنے میدان گئے وہ ولے کوئی نہیں ولن تائیں بھی کوئی نہیں اتنی دیر ترک میں تیرا گل چوما تو میرا سر چوم حسین میں تیرا گل چوما تو میرا سر چوم کہیں مومن دل رکھے تو سید سمن کے معاف چکریں یہ حد بدی کھڑا حسین بادشاہ پر میں دے بھین رک دا این وجہ تو نا جس ٹائم دا میں تک ملنا آیا نا مسلمان ہک بے دے ہاتھ چناب کے ہاس کیا دے ودین حسین کو آکھو ہن بھینا دے اولے نگنے بھلا ہونے جنہ ہائے کی تھی علی دی تھی شادی گھوڑے تے چڑھن دا ارادہ کیتے اکبر دی موت یاد اس جھن پہ وچ چڑھن دا ارادہ کیتے عباس دے بازو یاد ہے اس جھن پہ بھیڑ دی چڑھا بھیڑ چڑھا ونائی شبیر گھوڑے تے سوار تھیا درجات بلند میں باب صابر حسین شابی حلالے دے اوئی تھی بند پڑھ دے رانے ہیں چلو تا لفظی تک میں سنائی ونجا شبیر جداں گھوڑے تے سوار تھے تے رونا شروع کیتے بھیڑ آدھی حسین گھوڑے تے سوار تھی گئے ہون کیوں رونے آدھے روندہ تاہاں تائیں چڑھایا میں کو گھوڑے تے کو اٹھتے کون چڑھے سی میرا آلے پاس دے کے آدھے گھبرا نہیں میرا ویرون جی میں اے گزری ہے چن ویرون اتے او وی لنگ نہیں بھوائے بھیڑ دا سلام کر کے سدھا عمر ابن سعد دے خیمہ دے قریب ہے لعنت ہوئی حرامی تھا میرے امام نے دیتی چونج رکھی سیدہ دے میرے ایک میں علی دا پتران میں تیری منت کرنا نہ ہے جڑی دنیا تے عباس نہیں رہا ہوں دنیا تے رہ کے میں کیا کرنے جڑی دنیا تے اکبر نہیں رہا
ہوں دنیا تے رہ کے میں کیا کرنا تے کو دسنا ہے دی موں کھڑے میری ترائے بہناں در تے کھڑیاں ایو ڈی لاواں دے میں دعا منگی کرو وقت والے بندے تے وقت نہ آوے اگر وقت آ ونجے دوجی دعا منگی کرو کہیں شریف نال واسطہ پوے چاچا سہیں کمینے نال نہیں اگر غربت لے کوئی تانا مارے تیر تلوار نیزے دا زخم مٹ ویندے اندے دیتے تانے دا زخم نہیں مٹدا جنہوں حسین ہے کہ دی موں کھڑے ایک کتا بے پاسے موں کر کے دے حسین ہون تے منتیں کرنے جو تیرا ریحہ کوئی نہیں اُڑے دیکھنا اے فوجاں ساڑیاں اے حکومت ساڑی اے دریاواں تے پارے ساڑے انجڑا اگلا تانا مارے حسین دی اکھاں وس پئیاں اگلا تانا مار کے دے حسین تو اتنا غریب تھی چکے ہیں تیرا 6 مہینہ دا تسا مارے ہون شبیر دی اکھاں وسیاں تے ٹھڈا صاحب مار کے دے پانی تے ناز آئی پانی تے ناز آئی آزاد آران دے میں بچان تے سوال کرنا اے میں کو جواب دے سن جو پانی کہندی ماں دے حق ماری چاہیے جنہیں این پانی دا تانا نیتے نا حسین دنیا کو دکھاون واسطے دنیا کو دکھاون واسطے حسین آدھے پانی تے ناز آئی یا دے جن دی چیز ہوں دی او کو ناز ہوں دے اور ایک پارے ساڑے ملکیت ساڑی فوجاں ساڑیاں حسین آدھے اگر اتنا پانی تے ناز آئی تے تو آدھے ملکیت میں دیئے تو ہیک جام پانی دا میرے سامنے گینا میں حسین تیری بیعت کرے سا میں کو زری دی قسم میں کو حسین دی شہادت دی قسم این فوجیں چلان کی تے حسین بیعت جڑ گئے جام پانی دا گھنو دریات دین تا ریت نظر رہیے مشکاں چاہنے تا مدت دیا سکیاں نظر ہیں سیدہ دے کمینی ماں دا پترا قیامت تک تو گھوڑا بھجا تے کو ذرا پانی دا مل پوے میں بطول لکھیر نہیں پیتا سیدہ دے تیدی کیا اوقات ہے تو حسین دا پانی بند کر اے پریشان تھی گئے یا دے حسین پانی گیا کنتے ہیں نہ دریاویں چھے نہ مشکیں چھے پانی کتے گئے حسین پیڑ دی ٹھوکر ماری چشمہ برامت ہے سیدہ دے پانی دیکھنا ہی تو شبیر دے قدمہ چھ دے باقی زخمی سمجھے کلہ سمجھے بھید فوجی ترائے اللہ میرے بھرا دے میرے کول موجود ہیں نیزے دی چننا لیکا چھکینا ترائے علم نصب کرینا میں علی دا پترہ میں نعرے تکبیر بلند کرینا بھید فوجی تیرا ہیک فوجی لیکے دے پاٹ ٹاپ گیا میں بطول لخیر نہیں پی ترائے علم لینس بابا نعرے تکبیر بلند کیتے جیویں جو دائی دکھان تے متھا رکھی کڑی آدھی ہے تا زخمی لڑدہ ودے انہوں حسین جنگ شروع کی تھی سارے پیر ہو ہن اپنے تے جتنا دکھ ہونے اپنے لگ دیاں دا دکھ برداشت نہیں کر سکتے اگر کہیں کو سڑن دا راہ آوے تا انہوں شبیر جنگ دی تیاری کی تھی انہوں ایک ضعیفہ ہے ان دے نال 4 سالوں دی دھیئے ان دی دھی دے ہتھیں بھرا آئے بھرا چھٹے تے دریا چمن پائے مالے پاس دیکھ کیا دیئے اما اجڑ گئے ہیں میرا بھرا دریا چمن پائے ضعیفہ دھی دا مو چم کیا دی میری دھی اجڑو ویندن جڑے کوئی بے وارث ہوں اساں کوئی بے وارث ہیں ایک اے پتہ کوئی نہیں جو اکبر دے بابے تے لٹ پائے گی بابا جی ضعیفہ سر دے وال کھولے ساری خاک روئی مدینے والے پاسے منہ کر کے دی اکبر دے لکھاؤں نہیں میں کو جیندہ بچڑا ولوا دے ضعیفہ روایت کریں دے میں ڈٹھے زخمی گھوڑے زخمی سوارے گھوڑا بجے آندے دریا دی کمر تے کھڑ کے دے خضر میں کو تکلیف کیوں لیتی ہے تے کو پتہ کوئی نہیں میرا اکبر زین تو لے گئے بلاؤنے علی دی دھی راضی ہے ضعیفہ دی میں ڈٹھے زخمی سوار دے ہتھاں تے میرا کھیڈ ہویا پتر ہے
این طریقے نال میرے پتر کو چائس ہاں نہ لائس ضعیفہ دی پہلے پہلے میرے پتر تو رٹھس وقت میری دھی تو رٹھس وقت میرو رٹھس کچھ بنجن دی توجہ نہیں ایک دفعہ لفظ وقت آدھا بھائی جان لفظ موں وڈا پیا دا پہلے پہلے میرے پتر تو رٹھس وقت میری دھی تو رٹھس وقت میرے منہ تو دیکھ کے آدھا کھڑے میں بھی جیندہ ہوں تو کوئی ضعیفہ ماں پتر کو روے جنہیں سمجھے بھلا ہونے ضعیفہ پتر تے دے جی سردار پتر میں دے پتر سنبھال ضعیفہ دی پتر میرے ہتھن تے ہے پتر دے پیار میں کو مجبور کیتے میں پتر کو ہاں نہ لیں میں پتر دا منہ چومے اون رونا شروع کیتے میں پتر نال پیار کرنی ہے مو روندا ہے میں ہاتھ بن کے کہ زخمی لگ دے میں تے کو چھڑا مڑا لگ کوئی نہیں میں صدے مدینے والے حسین کو کتھوں دا وستے ہیں دتا تے صحیح سیدہ دے لمبیاں کہانیاں دا ٹائم کو نہیں پتر سنبھال میریاں بہناں دے وال کھل گئے میری چھوٹی دھی فوج جو گزر کیا دی ودی کن جب گئے دھی گلیں دی ودی آئی بس ختم دعا منگی کرو شالا کہیں دا نقصان نہ تھی گئی زمانے دا رواج اپنے انگلی تکڑوں پکایا 5 لفظ ایک وین بھرانوں میں باب دے من زمانے دا رواج بابا جی اگر کہیں دا بہت زیادہ نقصان تھی ونجے نا لوگ کوشش کریں بھئی کو پکڑ کے دور گھر منجو ان دی نقصان تے نگاہ پوسی ان دا جذبات وسی ایمیں گالے نقصان کو دیکھ کے جذبات آندے نا واپس فلان دا جو اچانک عباس دی لاش دی دید پہلے سے سیدہ دے کھڑ کے لڑو تو سن کو میرا تھوڑا نقصان کی تاریخ لکھ دین حسین اتنی جذبات جنگ کی تھی اتنی جذبات جنگ کی تھی جو کربلا دی زمین حلق خالق دی آواز اندی جبریل جی میرا مالک آدھے کربلا دے میدان دید مار جیڑے انداز نال حسین جنگ لڑ دے آدم دی نسل بکوے سے میرے مالک میں کیا کراں آدھے ویکھو سامنے لٹی بیتے اند نانا محمد تاج لہا کے روندہ کھڑے ونج اند نانے کو آکھ اللہ پیا دے ازان دے حسین کو سجدہ بہن پیا رہے بلاؤں سیدان تو رہا مہمانا 5 دفعہ دا بھین تے بھیرا دا زبارا یہ ہاتھ بدی کھنا 7-8 دی تھین واپس ولے میں پہلے وین تے رومنا ہوئی اتنی ہائے کریں تیری ہائے دی آواز قریب والا مومن سن کے جبریل آ کے پیغام دیتا محمد اذان شروع کی تھی بابا جی محمد دی اذان دا مکڑا جو ماں دی کلئیے بی بی آدھے پیو دے جلال لکھینی ماں دے کھیر دی تزید لکھا بی بی آدھے لایا نماز ویلئی بھلا ہو اتنا چاہنا میں نو کر سکتا بی بی آدھے جنگ چھوڑ میں تیری جنگ دیکھنا ہوئی میں تیرا سجدہ دیکھنا بابا جی ذاکر علماء کلو سن دے ہو جو 17ویں قدم تے ذوالجلال کو پتہ لگے عباس جلم دی قسم 17ویں قدم تے ذوالجلال کو آپ پہ پتہ نہیں لگا کرو سوال سے اللہ آپ پہ پتہ نہیں لگا وقت رکا کی میں بجدان جو 17ویں قدم تے ذوالجلال دی باقی جو کالے برکے علی بی بی دا ہاتھ آئے بی بی آئے چادر جدو کھوے دی رہی ذرا پچھا دلے میرا بچڑا واہ بھائی واہ بھائی رہنو بنا رہی جائی کربلا
بی بی آدھے چادر جاؤ کھوے دی رہیاں بچان دے دے میرا بچڑا لے گئے اساں جھلے نائے اساں پاگل نائے جیڑے لوگ سارے تو اعتراض کریں جو شیعہ حیوان دے قدم چمنن او اعتراض کرنا اللہ غور نال سنے ساڑیاں دھیاں بھی چمسن ساڑیاں بھیڑاں بھی چمسن ساڑیاں ماں بھی چمسن ساڑے بچے بھی چمسن توڑی حیوان واپس لے شبیر دے سامنے آؤ کہ زمین دے قدر مانے شروع کی جرے خیادہ نے زمین دے قدر کیوں رہنے آدھے مولا میری غلطی نال لگا ہوئے تمہیں معافی منگن آیا او تیری ماں دی چادر جاؤ کھاریا میں کو آدھیا نا نا ہمیں او میرا کربلا نظریم جیڑی آدھیا واہ بھائی واہ بھائی بھلا ہوئے بھلا ہوئے بھلا ہوئے بھلا ہونے سید آدھے قربان اے لفظ آدھا گھاٹا تو جان دیو تو ارے گریہ کڑے کے اے لفظ پڑھنا سید آدھے قربان کیا کو آکس زول جناب بھلا ہونے قربان آدھے نہیں مولا حیوان لوگ بے وفا سدیسی لوگ اکسی حیوان وفا نسکی دی سیدہ دے بات نسا آدھے مولا لوگ بے وفا سدیسی سیدہ دے زخمیاں اکھتے میں عجر دینا آدھے مولا کیر حجر دینے ہو آدھے حسین و سے وعدہ پیاد دینا ساتھ کے رابط منون پڑسی مومن اکبر کا جنازہ ہی ناسنا اباد منون پڑسی لوگ لنگ ہی ناسنا آدھے حسین و سے وعدہ پیاد دینا شہادت میری پڑی سی شبی تیری آسی اجا ویراوی روئے ہوئے راوی دیدی کے روشی چار سالہ دی سیدہ دی اور جوان ہوئے ہوئے اور تیری والی جو حرمہ کہتی رسا کیوے لہایا بھلا ہوئے بھلا ہوئے بھلا ہوئے بھلا ہوئے بھلا ہوئے بس ختم لتھا بیٹھے آدھے بیٹھے لوگوں میں غریب میں غریب میں غریب بابا جی غربت ہو کہر کے سنے جی میں دھی سنے میں کہیں نہیں سنا پھوپی دے کولا کیا دے پھوپی اماں میرا بابا غریب بیٹھا سنیں دے پھوپیاں تو دعا کی دیئے فوجیں جو گزر دی آندی ایک قبر حسین تے میرے ہاتھ اگر میرے لفظوں دے میں نہ آکھاں درجات بلند ہوئے اللہ مناصر پاس ملتانہ لے دے اے انہاں دی زبانی سنیں میں اپنے جل سے دے فوجیں جو گزر دی آندے شامی دا دامن پکڑے سا آدھے بندے خدا میں حسین دی دیا میں بابا بدی گلے دیا میں کو بابا نے لمڑا کتے دا پوچھا دے میرے ہاتھ نکال رکھے جتے میں دا تیر ویسی گئی میرا بابا بیٹھا ہو دیا ہیرے ہی کریے شبیر کو پہچانی تیر لگے بی بی اکی دے ہاتھ لے گئے بھلا ہوئے جوانی ہوئی جوانی ہوئی بھلا ہوئے بیو دے کول ہے بس ختم بیو دے کول ہے ترائے وین کی تنیس پہلا وین کا دیا بابا کی بھال دسی بھی مل رہی دوجہ وین کا دیا بابا جنہ میں دنیا کھڑی مہران دوال کھلے تیجہ وین پہ کرے دل عرشن میں چلانا چلے خنجر پھوینا میں جدہ پیو دے کا دل کھانا ریچھے پیو دے دل جوان پاہن لگئی ہے اے حرامیت حسین کے جناب میں چلے سیدہ دے میں بھی آدھے کیوں سلئی سیدہ دے حیاء کر پیو آدھے دکھ ہوئے دیا سدایا نہیں میں دیا دیا آگے آوے یہ اے حرامیت جھوٹے نے جمعے اٹھوا کتنے حقی جڑے اللہ بڑے بھی نہ کماتے ہیں ہی جان جان دے گئی ہے حسین سجدے سر رکھے ہی مڑ کر جتا پتر پہل ہی ذرا ماریے رسول پہل
مجلس میرے حصے دی ہو گئی، طاقت نہیں، جرات نہیں، تیرے گریے کو دیکھ کے ایک وینٹ سنے نا، جیت جیت مومن بیٹھے ہو، میں ایک سوال کریں نا، روموٹ تو دے واسے نہیں، تے کوئی امام حسین دی شہادت دے واسطے جواب دے انتے واسطے، میں ایک سوال کریں نا، میں کو اللہ واسطے رسا، حسین دی شہادت دے بعد کتے حسین دا سر اینچ ہے، میں پہلے آکے رو نہیں تو میں کو جواب دے سنگ دے ہو، چلو جڑا اجن تک مومن جواب نہیں دے سنگا، جے جواب دے میں تو ای حسین نصار اینچ ہے، دھی دے دی کھڑی ہے کتے دے پتر زلفہ جو ہاتھ باتے، مسومہ سین ایک وین کی دے وین سڑی بنا، رو کیا جے کہ پوچھا مرتا نہیں جایا میں کو سر پاپے چاون گے اپنا کر چھوڑے واہ بھائی واہ، بن گئی کربلا، بن گئی کربلا، جیڑا مومن اجر تک رونے سکا، جیڑا مومن ہاتھ رکھ دے ماتم کرنے سکا، معصوم حسین مٹی دے کھان کیا دیئے، جنہ زلفاں وچ ہاتھ پایا ہی، تھائیاں بڑی رکھیاں نے بھی، اقبال جو ٹوٹ پوے پاوے جی بابا حوصلے نال، حوصلے نال، جڑے ہلکے دماغی ہو ذرا ہاتھ تک کرو، جڑے ہلکے دماغی ہو ماشاءاللہ سارے ہلکے دماغی بیٹھو، کئی مومن دا دل لکھے تا سید سمیت کے معاف کرنے لاکھ اوکھے پڑھ لگے باوجی، کئی مومن دا دل لکھے تا معاف کرنے پہلے بھی دے دی رہیے جبی عمری لڑے چل گئی، بھی دے دی رہیے جبی عمری لڑے، بھی دے دی رہیے جبی عمری لڑے، اور پیو دے دا پہن کتے دے بوت مسومہ کتا ماتا مارے، مسومہ مٹی دے گھڑیے، میرے امام دا سر کسے، رو کیا دے، میری قربان دے دی عباس بھیرا، میری ہی گوش میرے مریدہ، میری قربان دے دی عباس بھیرا، میری ہی گوش میرے مریدہ،